آؤ میرے سرکار مدینہ دے غلام میرے لجپال نے کریم آقا جنال پیار کرنا آنو مدینہ دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنا آنو میرا اللہ فرمان آئے قرآن کریم فرقان حمید دے اندر قرآن عزت والا ہے تے جیڑا جیڑا قرآن کریم دے نال جڑ گیا وہ بھی عزت والا ہے اور جس قرآن کریم دے نال اپنا تعلق مضبوط کیتا ہے اللہ نے دنیا دے اندر بھی عزت عطا فرمائیا قبر چوی اللہ عزت عطا فرمانا ہے روز محشر بھی اللہ عزت دے تاج عطا فرمائیں گا آؤ پہلی حدیث مبارکہ بخاری شریف نے وچوں پڑھن لگا توجہ کرنی ہے قرآن کس طرح عزت دے تاج عطا فرمانا ہے حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت آپ وقت بادشاہ نے امیر المومنین نے مدینہ دار الحکومت مکہ المکرمہ نے گورنر حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آپ دے دل خیال آیا کیوں نہ ہوئے میں حضرت عمر دے نال مدینہ پاک ملاقات کر رہا ہوں اس ویلے بھی اصول ہائی اج بھی اصول جدوں بھی کوئی گورنر دوسرے علاقے دے اندر جاندا ہے دورہ کرن واسطے تے اپنی جگہ تے نائب مقرر کرنا پیندا ہے کہ میں اتنے دن دورہ کرنا ہے تے میری جگہ تے اے نائب گورنر ہونا ہے جدوں حضرت نافع پہنچے امیر المومنین دی بارگاہ دے اندر سلام دعا تو بعد حضرت عمر نے سوال کیتا ہے اے نافع تسا میرے کو لا گئے ہو اپنی جگہ تے نائب گورنر کینوں بنا کے آئے آپ عرض کر دیں اے امیر المومنین عبد الرحمن ابن ابزانو میں اپنی جگہ تے نائب گورنر بنا کے آیا ہوں جدو ابن ابزہ نہ آیا حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے چہرے تے جلال دے آثار ظاہر ہوئے آپ فرمان لگے اے نافع اس بندے نو گورنر کیوں بنایا ہی جڑا غلام دے وچوں غلام تا جان دیو فرمایا مکہ دے اندر بڑے بڑے سردار رہندے بڑے بڑے جناب اعلیٰ وڈیرے رہندے ایک غلام نو تساں گورنر بنا دیتا ہے تساں خوبی کیڑی ڈٹھی ہے حضرت ابن ابزہ دے اندر اور سنو جواب حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے امیر المومنین انہو قاریام بکتاب اللہ عبدالرحمن ابن ابزہ قرآن دا قاری ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جو پہلے جلال چاہ گئے سر کہ کیوں بنا جائی گورنر ایک غلام نو لیکن جدوں اے جملے سنے آپ دیاں اکھاں وچوں ہنجواں دیاں لڑیاں جاری ہو گئی حضرت نافع کہندے نے اے امیر المومنین پہلے تساں جلال چاہ گئے ہو اور تساں رون لگے ہو وجہ کیا ہے آپ فرما دینے اے نافع میں تینوں کیا دسا مینوں اپنے نبی دا فرمان یاد آ گیا ہے مدینہ دے تاجدار دیو سونی گل مینوں یاد آ گئی ہے کہ آقا کریم نے فرمایا سی اللہ جنوں بھی عزت تاج عطا فرماندا ہے قرآن کریم دی وجہ تو عطا فرماندا ہے